جی، وعلیکم السلام۔ جی، مہربانی، اپنا سوہنا جیہا نام دسو۔ سر، نام میرا شیخ محمد افضل ہے، میں چونک قاسم آباد توں گل کر رہیا۔ جی، ایتھے توں گل کر رہے ہو نا؟ بہت ہی اچھا پروگرام تہاڈا لگیا۔ جی۔ تے جیہڑی تسی اندر دی بات کر رہے ہو۔ جی۔ ہیلو۔ جی جی، میں سن رہیا۔ ایہہ جیہڑی سر تسی اندر دی بات کر رہے ہو، بات تے اگر انسان چیز سوچے، ہاں، ایہہ ساڈے اندر دی بات ہے جیہڑی، اسی اگر ایہنوں منیے، تے انسان تے پورا ولی بن جاندا۔ تے جے اگر ایہدیاں ناجائز خواہشاں وی اندر دیاں منیے تے فیر تے اوہ شیطان دے نقش قدم تے چل سکدا ہے۔ تے کیوں نہ خود نوں انسان نوں سوچنا چاہیدا کہ جیہڑیاں ایہہ ساڈیاں اچھیاں تے نیک خواہشاں نیں، اسی ایہناں تے عمل کر کے اسی بھلا کریے لوکاں دا، اوہناں دے کوئی اچھے کم آ سکیے۔ کیونکہ اس جہان وی خوش، تسی وی خوش، تہاڈا رب وی خوش۔ جی، ایسے طرح، ایسے طرح ہی۔ بہت مہربانی، سلامت رہو جی، بہت مہربانی، خوش رہو۔ اوکے جی۔ رب راکھا، رب راکھا۔